اک لکھیا پڑھیا، بول چال چنگی والا نوجوان مینوں ملیا تے مینوں کہندا، "بابا جی، ہیرا منڈی گئے او کدے؟ ہیرا منڈی ویکھی اے؟" میں کہیا، "کس طرح؟" اوہناں کہیا، "جی اندر جا کے۔" میں کہیا، "نہیں۔" 15-16 منڈے سی، اسیں کالج پڑھدے سی ذرا، تے اسیں سنیا سی وی ایتھے ہیرا منڈی ہوندی اے، تے اسیں ویکھن سارے رل کے باہر باہر ویکھیا سی، تے بوہیاں دے وچ کڑیاں کھلوتیاں ہوندیاں سی تے عورتاں کھلوتیاں ہوندیاں سی، تے سانوں بڑا برا لگیا، اوہ چنگا نہ لگیا، تے اسیں فٹافٹ نکل گئے۔ انج لگیا جیویں سانوں پولیس پھڑ کے لے جائے گی، اسیں ایڈے غلط علاقے چ آ گئے۔ تے اج دی ہیرا منڈی، ہاں۔ تے کہن لگا، "سیم اے اوس طرح؟" میں کہیا، "نو، نو، نو، بالکل نہیں۔" اوس ویلے ٹو ان ون سی، یعنی اوس ویلے گناہ دا گناہ گناہ سی، تہذیب وی سی۔ اوس ویلے ہیرا منڈی چ تہذیب ہوندی سی تے تہذیب ہوندی سی، اخلاق ہوندا سی، بہت ساریاں چیزاں چنگیاں وی سی، اوہ ماڑیاں تے کڈھ دیو وچوں۔ تے تہاڈی کی رائے وا؟ لوکاں دی کی رائے وا، مینوں پچھدا۔ میں اوہنوں کہیا وی گل ایہہ اے کہ ضروری اے، اک دلیل ایہہ اے تے ہرگز نہیں، دوسری دلیل ایہہ اے، مذہب دے بنا تے۔ تے لیکن اپنی رائے نہیں دیندے، اپنی نہیں دسدے کہ میری کی رائے اے۔ سنیاں سنائیاں گلاں تے اپنا بیان داغ دیندے آ۔ تے فیر ایہہ کہندا جی کہ ضروری اے ایس لئی کہ جیہڑے وحشی کتے پھردے نیں معاشرے چ، بے غیرت نسل، پیسیاں والے، شرابی کبابی، جیہڑے اپنے آپ دے کنٹرول چ نہیں ہوندے، اودوں اوہناں نوں ایہہ وی نہیں پتا ہوندا سجے بھین بیٹھی اے تے کھبے ماں بیٹھی اے۔ اوہناں وحشیاں واسطے ایہہ لوک، ایہہ بازار جیہڑے نیں، ایہہ ضروری اے، ہیرا منڈی ضروری اے، کیونکہ اوہ اپنی مرضی نال بیٹھے ہوندے نیں اوتھے۔ تے گناہ 100% اے، اوہ کہندے نیں، اوہ طبقہ کہندا اے۔ پر جے ہیرا منڈی نہ ہووے تے گلی گلی دے شرفا، جیہڑے غریب، کمزور شرفا نا، اوہناں دیاں عزتاں تار تار ہو جان۔ تے اج وی نیں، پر نہیں، اج وی نیں، پر نیویں درجے دے، لو لیول they. میں پچھیا، "ہن توں دس پترا۔" جواب سن لو اوہدا۔ "بابا جی، اودوں ہیرا منڈی سی، اک ہیرے دی منڈی، اک ہیرا منڈی۔ ہن ہیرے ہیرے منڈیاں، گیسٹ ہاؤس ہیرے تے منڈیاں، سٹاراں والے ہوٹل، 5 سٹار، 7 سٹار، ہیرے تے منڈیاں، رائٹ ریزروڈ کئی جگہ تے ہوندے آ، والیاں تھاواں تے وی ایہو کجھ، فارم ہاؤس، منڈیاں تے ہیرے ہیرے، کوٹھیاں، منڈیاں تے ہیرے ہیرے، شرفا گاہاں، جنہاں نوں شریف لوک کہندے جی ایہہ تے نو گو ایریا اے، منڈیاں ہی منڈیاں۔ ٹی وی ڈرامے، بلے وی بلے، شابا وی شابا۔" میں کسے زمانے چ سنیا سی کہ فلم چ کم کرن والیاں نوں لوک، کڑیاں نوں کنجریاں آکھدے سی۔ تے ہن تیری کی رائے، توں کی کہنا ایں؟ اوس منڈے نوں میں پچھیا۔ اوہ کہندا، "بابا جی، اج جیہڑا شوبز اے نا، ایہہ دنیا دی پاک ترین، صاف ترین جگہ اے۔ ایہہ کنجریاں نہیں جیہڑیاں کم کردیاں نیں ڈرامیاں چ تے تھیٹراں چ تے فلماں چ، کنجریاں نہیں اے۔ ایہناں چ بڑے بڑے نیک لوک اے، بڑے بڑے چنگے لوک اے۔ باہر تے اگ لگی اے کوٹھیاں چ، بنگلیاں چ، فارم ہاؤساں چ۔ پچھو نہ کی ہون ڈیا اے۔ اوہ جنہاں دے کسے ایتھے محراب پائے نیں نمازاں پڑھ پڑھ، کسے نے کوئی ہور روپ دھریا، کسے نے تسبیح پھڑی اے، کسے نے کوئی ٹرسٹ کھولیا تے اوہدے اوہلے بہہ کے شکار کرن ڈیا، کسے نے سیاست پھڑی اے۔ کسے نے فوج دا کوئی پھڑ لیا کسے نوں، جتھے کسے دا داء لگدا، اک ادھا اپنا آسرا لبھ لیندا تے فیر چل سو چل۔ تے میں کہنا، نوجوان کہندا کہ ہن ہیرا منڈی کئی، ہیرے وی بے شمار تے منڈیاں وی بے انت تے ان گنت۔ بابا جی، ہن اسمبلیاں منڈیاں نہیں، اسمبلیاں منڈیاں نہیں، وزیر ہیرے نہیں، صدارتاں منڈیاں نہیں، صدر ہیرے نہیں، عدالتاں منڈیاں نہیں، جج ہیرے نہیں، وکیل ہیرے نہیں، سفیر ہیرے نہیں، افسر ہیرے نہیں، اج دے افسر ہیرے نہیں، حاکم ہیرے نہیں، حکومتاں منڈیاں نہیں، تاجر ہیرے نہیں، بزنس منڈی نہیں، سیاست ہیرے نہیں، سیاسی ہیرے نہیں، سیاست منڈی نہیں۔ ایدھر ہیرے، اودھر ہیرے، اگے ہیرے، پچھے ہیرے، اتے ہیرے، تھلے ہیرے۔ ایہہ ہیرے ہیرے۔ بابا جی، منڈی تے اک ہیرا کہندے نا، ہیرا منڈی۔ اوہ بدنام سن لوک، پر اوہ لوک کھل کے کردے سی وی ساڈا پیشہ اے۔ پر اوتھے جاندے کون سن؟ نواب۔ اوتھے فیر نواب اپنیاں دھیاں جم کے آؤندے سی۔ اوتھے نواباں دیاں دھیاں پلدیاں سی، اوہ فیر اوہ بندیاں سی۔ نواباں نوں پتہ ہوندا سی کہ اوہ میری دھی اے۔ ایڈا برا کم کر کے وی نواب جیہڑے نیں، اوہ ایڈی بے حیائی، بے غیرتی کر کے وی اوہ رون جاندے سی۔ اوہ فیر تماشا ویکھن نہیں جاندے، اوہ فیر وین پاؤن جاندے سی کہ اوہ میری دھی۔ اوہناں نوں پھڑ لیا پھڑن والے نے۔ اودوں ایہہ وی سی، ایہہ نہیں سی کہ رات نوں پیو تے سویرے پت۔ ہن گھٹ توں گھٹ ایہہ گل نہیں اے، کیونکہ ہن ہیرے ای اینے نیں، منڈیاں ای اینیاں نیں، ضرورت توں ودھ نیں۔ تسیں جدھر چلے جاؤ، سیر سپاٹے لئی چلے جاؤ، نتھیا گلی چلے جاؤ، ستھیا گلی چلے جاؤ، گتھیا گلی چلے جاؤ، کتے فٹے منہ کلاس چلے جاؤ، کتے ہائی کلاس چلے جاؤ، کتے ہوٹل ٹھر جاؤ، کسے جم خانے چلے جاؤ، کسے یونیورسٹی چلے جاؤ۔ اوہ بچیاں نوں ذلیل کرن والے اوتھے کتے، وحشی بلے اوتھے بیٹھے ہون گے۔ کسے درسگاہ چلے جاؤ، اوتھے وی تہانوں مل جو۔ خورے ملا ای مل جائے کوئی، اوہ وی ساڈے معاشرے دے نیں۔ کتھے کمی آ؟ کس گل دی کمی آ؟ اج ہیرا منڈی کیوں ہووے؟ اک ہیرے نوں منڈی نوں، ایتھے جدوں ہیرے ای ہیرے نیں، اک ہیرا منڈی نوں کیوں کریے؟ اک ہیرا منڈی نوں اگ لاؤنی اے جدوں چار چفیرے ہیرے ای ہیرے، ہیرے ای ہیرے نیں۔ بابا سوتا، اک ہیرا منڈی نوں اگ لانی اے، اک ہیرا منڈی نوں اگ لانی اے۔